تہانوں دسیے، وزیراعظم شہباز شریف دا دورہ ترکمانستان۔ وزیراعظم شہباز شریف دی اشک آباد وچ یادگار غیر جانبداری آمد ہوئی۔ ترکیہ، روس تے ازبکستان دے صدر وی اوتھے موجود سن۔ یادگار غیر جانبداری ترکمانستان دی مستقل غیر جانبداری دی پالیسی دی علامت آ۔ دہشت گردی دا نواں خطرہ جیہڑا ہے افغانستان دی سرزمین توں اٹھدا پیا ہے۔ عالمی برادری افغان طالبان رجیم کول ذمہ داری نبھاؤن لئی زور پاوے۔ وزیراعظم شہباز شریف نے عالمی فورم وچ خطاب کیتا۔ انہاں دا آکھنا سی کہ تنازعات دا پرامن حل پاکستان دی خارجہ پالیسی دا بنیادی ستون ہے۔ سعودی عرب، ترکی، قطر، UAE تے ایران دی ثالثی دی پیشکش تے شکریہ ادا کرنے آں۔ عالمی امن تے سلامتی دے فروغ لئی پاکستان اپنا بھرپور کردار ادا کر رہیا ہے۔ پاکستان دی حمایت دے نال غزہ امن معاہدہ منظور ہویا۔ پائیدار امن تے پائیدار ترقی لازم نے۔ غزہ وچ امن لئی اپنیاں کوششاں جاری رکھیاں ہوئیاں نے۔ غزہ جنگ بندی دی مشترکہ کوششاں دے نتیجے دے وچ لکھاں فلسطینی لوکاں نے سکون دا ساہ لتا ہے۔ مشرق وسطیٰ دے وچ دیرپا جنگ بندی تے انسانی امداد دی فراہمی ضروری ہے۔